جنا مني آئے کوئی سورج چڑھا نہیں دیلا کوئی سورج لہا نہیں دیلا کوئی دنیا تے بیٹھ کے جنت بیٹھا نہیں سارے بندے جان دے ہک نبی ناو جڑا چرستے تے بیٹھو ہے لوگ دسیا جے مولا علی علیہ السلام جان تو واپس ولے آنے تو لوگا دی محنت نبی نے انتظار وچ بیٹھ گئے جڑا بازار بھیڑ لتھی میں تے یاد رہا نا جڑا جنت دی خوشبو آئیاں قسمت چنگی آ تے ٹیک اٹھے ہاں مولا علی علیہ السلام دے سامنے آ کھلوتا ہاں ہاں بلو ٹالے اور تے دستور کوئی سوال کرنا ہوئے نا دوے ہاتھ متھے تے رکھ نبی نے دوے ہاتھ متھے تے رکھے حق مار کے نوائی علی انا مولا ہی کچھ نہیں سطر اٹھتی کتارے اللہ جانے کڑی جا کے دسترخانے کڑی جا کے روٹیے کڑی جا کے دسترخانے کڑی جا کے روٹیے کڑی جا کے دسترخانے کڑی جا کے روٹیے جڑا ایک روٹی دے بدلے ستر اٹھن دی مہارت